لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي ربی زدنی علما وربی زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير تیرے صدقے محمد بنان والے آپ تیرے صدقے محمد بنان والے آپ سارے جگ نالوں سونا سارے جگ نالوں سونا سجان والے تیرے صدقے محمد بنان والے اینا کسے ہور نو تو شان عطایا نہیں انیاں بلندیاں تے کسے نو پہنچایا نہیں انیاں بلندیاں تے کسے نو پہنچایا نہیں ستاں فلکاں دے اوپر بلان والے تیرے صدقے محمد بنان والے تیرے صدقے محمد بنان والے ساری کائنات دا خزینہ اونو ملے شہراں وچوں مکہ تے
مدینہ جنوں ملے آپ شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملے آپ مدینے وچ سونے نو مدینے وچ سونے نو سوان والیا تیرے صدقے محمد بنان والیا سارے جگ نالو سونا سجان والیا تیرے صدقے محمد بنان والیا اقصا دے وچ سارے نبی تو بلائے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے کل نبیاں دا کل نبیاں دا امام بنان والیا تیرے صدقے محمد بنان والیا صلی اللہ علیہ وسلم۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور۔ او رب العالمین پروردگار دی ذات جنہیں توانوں تے منوں پیدا فرمایا اور مسلمان بنان تو بعد نبی دی امت جو پیدا کرن تو بعد اللہ پاک نے اس جمعے دے اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا سب دا مل بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ حضرات اے رجب دا مہینہ اس مہینے دے اندر مورخین نے زیادہ نے 27 رجب دا ذکر فرمایا۔ نبی علیہ السلام اللہ پاک نے اس مہینے دے اندر بہت بڑا ایک معجزہ عطا فرمایا جنہوں معجزہ معراج کیا جاتا ہے۔ مسجد اقصی تو لے کے آسمان تک اللہ پاک نے اپنے پیغمبر علیہ السلام نو بلایا اور معراج کیوں ہوئی ہے؟ نبی علیہ السلام نو اللہ پاک نے کچھ اپنیاں نشانیاں دکھانیاں سن۔ اللہ پاک نے اپنیاں کوئی تحفے نبی علیہ السلام نو دینے سن، اور جس مہینے دے اندر اے جرا رجب دا مہینہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 مہینے جڑے نے او حرمت والے نے۔ پہلا مہینہ جڑا او ذی القعدہ دا مہینہ ہے، دوسرا ذو الحج دا مہینہ ہے، تیسرا محرم دا مہینہ، چوتھا جڑا او رجب دا مہینہ۔ یہ 4 مہینے بڑی حرمت والے نے، اور نبی علیہ السلام نے فرمایا انہاں مہینیاں دے اندر اپنی جان تے ظلم نہ کیتا جائے، گناہ کم کیتے جاون۔ اور اس مہینے نو نبی علیہ السلام اے رجب دے مہینے دے اندر معراج تو پہلے دا جڑا واقعہ نبی علیہ السلام بڑے غم دے اندر بچپن دے اندر باپ دا سایہ اٹھیا، 6 سال دی عمر ماں آمینہ دنیا تو چلیاں گئیاں، دادا جی عبد المطلب دنیا تو چلے گئے، ابو طالب میرے پیغمبر علیہ السلام نال بڑی محبت کر دے پیار کر دے دنیا تو چلے گئے۔ انہاں تو بعد
میرے پیغمبر علیہ السلام دا نکاح ہویا حضرت سیدہ خدیجہ الکبریٰ کہو رضی اللہ تعالی عنہا دے نال۔ تو نبی علیہ السلام نو نا اس دور اندر نبی علیہ السلام غار ہرا دے اندر جاندے عبادت واسطے حضرت جبریل امین آئے، انہاں دبایا پڑھایا اقرا بسم ربک الذی خلق۔ جدو نبی علیہ السلام گھر آئے تو حضرت خدیجہ ہی سن جڑیاں نبی علیہ السلام نو دلاسے دیندیاں، اور نبی علیہ السلام دے سارے غم ختم ہو جاندے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے جدو مینوں خدیجہ دلاسے دیندی تے مینوں انج لگدا سی کہ جی میں میرے سارے غم ہی ختم ہو گئے نے، بیوی نیک ہوئے تے اللہ پاک نے او دے اندر بڑا سکون رکھیا ہے، اطمینان رکھیا ہوندا ہے۔ اللہ پاک نبی علیہ السلام انہاں دناں دے اندر پریشان اور غم دے اندر بڑی محبت دے نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا۔ میں چند باتاں اس مہینے دے حوالے نال کرنا چاہنا، میری دعائے اللہ ساڈا سب دا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ سیدہ خدیجہ نال میرے نبی دا نکاح ہویا، 4 بیٹیاں میرے پیغمبر نو اللہ پاک نے عطا فرمائیاں۔ ایک دن ایسا آیا میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر دے اندر آئے اور سیدہ خدیجہ آخری کریاں میرے مصطفیٰ علیہ السلام نو آ کے دیکھیا میرے پیغمبر نے قرآن سننا اللہ دا بڑی محبت نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا درا اللہ توڑا سب دا بیٹھنا قبول فرمائے۔ عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، ذرا ایک اونچی آواز نال کہو صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ معراج دی وجہ میں معراج دا واقعہ بڑی محبت نال میرے پاک پیغمبر علیہ السلام اور جدو اللہ دی وحدانیت دا ذکر فرمایا 25 سال عمر تے سارے میرے نبی دے دشمن سجے بھی کھبے بھی اگے بھی پیچھے بھی، اور جدو بندہ مسلمانوں اور جدو بندہ حق دی گل کر داوے اور بڑے بڑے مخالفت کرنے والے پیدا ہوندے نے، اور بڑیاں بڑیاں چالاں چلیاں جاندیاں نے کہ انہیں حق والی بات کیوں کی دیئے، انہیں سچ کیوں بولے ہے۔ میرے پیغمبر علیہ السلام اللہ دی وحدانیت دا ذکر فرمایا، او دی ایک عقل جان سی او دا دشمن سارا جہان سی، گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا۔ آقا فرماندے نے الہ اللہ وے، اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں، اللہ تو علاوہ اولاد دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ ہوا چلان والا کوئی نہیں، اللہ تو علاوہ بارشاں برسان والا کوئی نہیں، اے ساری کائنات دا مالک کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اے نا ظالمہ کسے اٹھ کے میرے پیغمبر علیہ السلام نو تانے دیتے نے، کسے اٹھ کے میرے پیغمبر علیہ السلام دے گل دے اندر کپڑا پایا، کسے اٹھ کے میرے آقا دیاں راما دے اندر کنڈے بچھائے نے۔ میرے ابیرہ آقا رات نو آکے مسلح تے رویا کر دے، اسے واسطے ترجمہ محبت دی گل سنیاں دے دراؤ، اے کٹن راتا مسلح تے کھلوتیاں پیر سج جامن، کٹن راتا مسلح تے
کھلوتیاں پیر سج جامن آنکھیں نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے جرے کنڈے سٹھن راما اونا دیاں گٹھ لیاں چاوے دعاواں نال بخشاوے محبت ہو جئی ہووے او پیغمبر رحم دل جن باری قرآن کہندا وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی اعلان کیتا سارے دشمن سنیا دے قرآن عزیزان من میرا مسلمان میرا اس بات وال غور کرے آجے رب دا قرآن اس بات دا ذکر کر رہا وے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ فرمایا بابرکت او ذات قرآن محبت نال فرمایا بابرکت او ذات اسرا بعبدہ جن اپنے بندے نو لیلم من المسجد الحرام رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے المسجد الاقصی الذی اور مسجد اقصی تک الذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا انہو هو السمیع البصیر اور بابرکت او ذات جن نے اپنے بندے نو راتوں رات آسمان دنیا تو لے کے آسمان دیاں سیلاں کروائیاں اللہ نے اپنی نشانیاں دکھائیاں نے نوجوانوں مسلمانوں اے رجب دا مہینہ میرے پیغمبر اس سال دے اندر پریشان ہوئے نے آقا غم زدہ ہوئے نے تے اللہ پاک نو اللہ تعالیٰ دے سامنے رویا کر دے اے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اس مہینے دے اندر وفات پا گئیاں تے میرے آقا بیت اللہ دے اندر آکے رویا کر دے اے یارو پتہ جینا مسلمانوں اے جدو بیوی نیک ہوندی دینا اپنے خامد نو اوکھیاں ویلیاں تے دلاسے دین دیئے اپنے خامد دا خیال رکھ دیئے اے نیک میاں بیوی دا ہونا اللہ دی رحمت ہویا کردہ رے اللہ طرف و انعام ہویا کردہ رے اے دعا کریا کر اللہ بیوی دیوے تے نیک دیوے اللہ شوہر ہووے تے نیک ہووے کالی سلام نو دلاسے اے سیدہ خدیجہ دین والی دنیا تو چلی گئی ہے آقا علیہ السلام بیت اللہ دے اندر آکے میرے نبی علیہ السلام رویا کر دے اس سالوں عام الحزن میں کیا جاندہ غمہ والا سال اللہ والو جبریل نو حکم ہویا آقا حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ دے کار دے اندر آرام کر رہے نے تے حضرت جبریل امین آئے نے آقا علیہ السلام نو آمدے نے سونے آؤ اللہ دا حکم آسمانہ تھے جانا اے عرض کی تھی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے
سواری لئی در تے اے براق آیا اے مہارا پھڑن لئی غلام آ گیا ہے آقا علیہ السلام فرمان دینے ایک براق کھڑا وے میں سوار ہو گیا ماں براق تے سوار ہویا ماں میرے ابیرہ فرمایا منو اے بیت اللہ دے اندر حضرات مکہ پاک دے اندر لے جایا گیا اتھے جا کے حضرت جبریل نے میرا سینہ چاک کیتا وے میرے دل نو زمزم دے نال صاف کیتا گیا میرے دل نو توتا گیا حضرت جبریل نے صاف کیتا وے تے لے کے میرے آقا علیہ السلام نو جا رہے نے حضرات توجہ کرنا دارا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا ایک سفید رنگ دا کھچرے اے براق کے سفید رنگ دی تے ہلنا شروع کر دیتا وے میرے آقا علیہ السلام فرمان دینے جبریل کہیں دینے تینوں پتہ نہیں ہے آج آمینہ دا در یتیم جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج تیرے تے سوار اے نبیاں دا امام ہو رہے آوے اے تینوں پتہ کوئی نہیں آقا غم دی حالت دے اندر لیٹے نے فرمایا میں بیت المقدس دے اندر دو رکھتا پڑیاں نے حضرات توجہ بیت المقدس دے اندر آقا فرمان دینے میں گیا ماں جدو بیت المقدس دے اندر گیا ماں اور میرے پاک پیغمبر فرمان دینے اگلی گل سنے آمدے آقا فرمان دینے میں سواری تے سوار ہویا ماں الالمسجد الاقصی الذی بارکنا حولہ فرمایا میں مسجد دے اندر پہنچے آؤ اتھے 1,24,000 نبی کھڑے نے آقا علیہ السلام دے سامنے کھڑے نے فرمایا میں مسجد دے باہر اپنی سواری نو بن دیتا وے میں اندر گیا وا میں آکھیا جبریل اے لوگ کون نے سونے چہریاں والے آکھیا سونیا اے اللہ دے سارے نبی تھے جمع ہو گئے نے آقا علیہ السلام فرمان دینے جدو میں مسجد بیت المقدس دے اندر گیا وا تے میں جلدی نال جا کے کھڑا ہویا تے میرے آقا علیہ السلام فرمان دینے حضرت آدم علیہ السلام سوچ دے ہونگے میں ساری کائنات دا باپا تے آج امامت میں کرواواں حضرت یونس علیہ السلام دیا سوچا ابراہیم فرمان دینے میں بیت اللہ بنایا میں کھڑا ہوواں اسماعیل کہندے ہوونگے میں ذبح واسطے تیار ہویا میری جد دے وچوں اللہ نے نبیاں نو پیدا فرمایا اے سارے دے خیالات نے تے حضرت جبریل فرمان دینے جا اقصاچ پہنچے آقا ہمارے کھڑے سن نبی انتظارانچ سارے جا نبیانچ جبریل اعلان کیتا اے صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اے امام الانبیاء آقا فرمان دینے میں نماز پڑھائیے تے میں باہر آیا دو پیالے منوں دیتے گئے ایک دے اندر شرابے ایک دے اندر دودھ تے میرے آقا علیہ السلام نے دودھنوں پسند کر لیا وے اے نوجوانوں اے دودھنوں میرے نبی نے پسند فرمایا اے کوئی دودھ لے کے تحفہ دے وے انہوں انکار نہیں کرنا او دا تحفہ قبول کرنا وے اے دودھنوں میرے نبی نے پسند کیتا وے حضرت جبریل فرمان دینے یا رسول اللہ سونیا اگر تسی شراب والا پیالہ پکڑ لیں دے توڑی ساری امت نے گمراہ ہو جانا سی آقا فرمان دینے میں دودھ پیتا وے تے منو آسمانم دے پہلے دروازے تھے لے جایا گیا وے اے ستے رین صدیق فاروق
فاروق ہونی تو عرشام تے آ جا چپ کر کے میرے آقا علیہ السلام فرمان دینے اے پہلا آسمان دا دروازہ کھڑکایا گیا حضرت آدم علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے نا اے دوسرے میں آسمان تے گیا وا حضرت یحییٰ تے حضرت عیسیٰ پیغمبر نال ملاقات ہوئی نے اے تیسرے آسمان تے میں گیا وا حضرت یوسف علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے اے ادھی دنیا دا حسن اللہ نے یوسف علیہ السلام نو عطا فرمایا زینو فرمایا بڑے حسین و جمیل حضرت یوسف چوتھے آسمان تے گیا نبی ادریس نال ملاقات ہوئی ہے پنجویں آسمان میں گیا وا حضرت ہارون علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے چھویں آسمان تے موسیٰ کلیم اللہ نو میں ملیا وا ستواں آسمان تے بیت اللہ دے اوپر ایک بیت المعمور او دے نال ٹیک لائیے تے حضرت ابراہیم خلیل اللہ بیٹھے ہوئے نے او نال میری ملاقات ہوئی ہے نا میرے ابیراؤ اے بیت المعمور جیڑا وے 70,000 فرشتہ ہر روز او دا طواف کردہ ہے 70,000 فرشتہ او دا طواف کردہ وے اے جیڑا ایک دفعہ کر جامدہ قیامت تک او دی باڑی نہیں ہوندی اللہ دے کتنے فرشتے ہونگے آقا علیہ السلام فرمان دینے میں پھر آسماناؤں سدرۃ المنتہا تے گیا ماں او لوگو جیڑے نبی بھی دنیا تے پریشان ہوئے نے حضرت یوسف علیہ السلام نو اللہ نے سیر کرائی خوب آلی حضرت یونس مچھلی دے پیٹ اندر نبیاں دیاں ایک گلاں جدوں واریاں بزہاب دے چہرے والے نبی دیاں آئیاں جدوں واریاں کملی والے آقا دیاں آئیاں نے اللہ نے 7 آسمانانو نبی واسطے سجا دیتا وے میں صدقے قربان جاواں آقا علیہ السلام فرمان دینے فرمایا میں سدرۃ المنتہا تے گیا ماں اوتھے نیرہ دو چل رہیاں سن نیرم نہ ویکھیاں نے تے جبرائیل علیہ السلام نو آقا فرمان دینے میں اصلی حالت دے اندر ویکھیا 600 پارے حضرت جبریل امین انام دا 600 پارے فرمایا ایک دفعہ میں بچپن دے اندر غار ہرا دے اندر ویکھیا تے دوسری مرتبہ میں آسمان تے ویکھیا آقا علیہ السلام فرمان دینے فرمایا منو اوے کلمہ چلن دیاں آوازاں آ رہیاں نے اور جتھے لوگاں دیاں تقدیراں لکھیاں جان دیاں نے اور لوہے محفوظ دے اندر جڑیاں کرماں چل رہیاں نے منو آوازاں آ رہیاں نے میرے ابیرہ میرے آقا علیہ السلام فرمان دینے پھر حضرت جبریل کہنے نے سونیاں اس تو اگے منو جام دیاں اجازتہ نہیں دے آقا فرمان دینے اللہ دے درمیان 70,000 پرداوے آقا علیہ السلام فرمان دے امی عائشہ فرمان دیاں نے جڑے لوگ آج بھی کہنے نے نبی علیہ السلام نو اللہ پاک نے قریب ہو کے آقا نے دیدار کروایا میرے آقا علیہ السلام تو وسلام نو معراج دی رات اللہ نے 70,000 پردیاں دے اندر گفتگو کی تھی میرے پاک پیغمبر فرمان دے نے امی ایسا فرمان دیا نے جیڑا کوے امی نام دے لال نے اللہ نو ویکھے ہے او بڑا بڑا چوٹھا انسان ہے میرے آقا فرمان دے نے 50 نمازاں اللہ نے منو توفے دے اندر عطا فرمائیاں نے 50 نمازاں دا توفہ ملے آوے میرے نبی علیہ السلام واپس آئے 50 نمازاں دا توفہ حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہوئی اکھیا اللہ دے نبی تسی توڑا موسیٰ نام ہے فرمایا ہاں فرمایا اللہ نے کی دیتا ہے 50 نمازہ آندھے نے میری امت پڑھ دی کوئی نہیں سی کچھ لوگ پڑھ دے سن 50 نمازہ
کسے بھی نہیں پڑھنیاں۔ حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا اللہ دے نبی ایک دفعہ جاؤ، نبی علیہ السلام گئے، اللہ فرماندے نے 45 40 جدوں نمازاں کم ہوئیاں 5 رہ گئیاں، نبی پاک نے چکر لایا۔ کئی بندے آج بھی ایک چکر لگ جاندہ تے رولا ہی مک جاندہ نمازاں والا۔ حضرات اللہ دی قسمیں اے جڑی سردی دے دن نے نا ادھے اندر تو انہوں اے پتہ لگ جائے نا کہ ٹھنڈے پانی نال وضو کر کے نماز پڑھن دا کنا ثواب ہے۔ اللہ دی قسمیں کوئی بندہ نماز چھڑے ہی نہ، ٹھنڈے پانی نہ وضو اوہی کر دے جدے سینے دے اندر ایمان ہے، جڑا امام دار بندہ ہوئے گا اور ٹھنڈے پانی دی پرواہ نہیں کرے گا۔ نبی علیہ السلام فرماندے نے میں حضرت موسیٰ نو کیا ہون میں نہیں جانا، اللہ دے نبی علیہ السلام نے منع کیتا۔ اللہ فرماندے نے لا تبدیل لکلمات اللہ، اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم اسی اپنے فیصلے بدلے ہم نہیں کر دے، تواڈی امت نمازاں 5 پڑھے گی، اسی ثواب 50 دا عطا فرما دیواں گے۔ اے اللہ دی نبی پاک دی امت نال محبت ہے۔ فرمایا میں نو 50 نمازاں دا تحفہ ملیا، اور اللہ پاک نے میں نو سورت بقرہ دیاں آخری 2 آیات تحفے دے اندر دیتیاں۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا۔ فرمایا اللہ پاک نے اے 2 آیات میں نو تحفے دے اندر دیتیاں، آیت الکرسی دیتی۔ نبی علیہ السلام فرماندے نے میں ایک محل دے قریب گیا، سنیا جے اس محل دے اندروں اتنی خوشبو آ رہی ہے، حضرت جبریل لال نے جنت دے قریب میرے آقا کھڑے نے، اے بڑی محبت نال قرآن سننا اللہ دا عزیزان من میرے مسلمان ویرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرمان دینے میں جنت دے قریب کھڑا ماں ایک محل ایسا وے اور جس محل دے اندروں اللہ دے قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں نے، اس محل دے اندروں خوشبوواں آ رہیاں نے۔ آقا فرمان دینے جبریل ایک دا محل جدے اندروں بڑیاں پیاریاں خوشبوواں آ رہیاں نے۔ آکھیا سونیا اے مائی معاشتا دا محل، اے مائی معاشتا کونے، اے فرعون دی بیٹی دی کنگی کر رہیاں نے، اور کنگی زمین تے گریے۔ فرمان دیا نے بسم اللہ الرحمن الرحیم، اللہ دا نام لیا تے اٹھایا وے، اور بادشاہ فرعون دی بیٹی کہیں دیئے تو میرے باپ نو رب نہیں مان دی۔ آکھیا نہیں مشکل کشا رب او آسمانہ تے کلاوے، او ہوئی بادشاہ وے، او ہوئی رحمان تے رحیم، او ہوئی المالک القدوس السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر، او رحمان دی ذات نا۔ اے فرعون آیا وے اے دے بچیاں نو اٹھا کے کہنا وے یا رب نو چھاڑ دے یا میرا کلمہ پڑھ لے، اے منو رب مان لے، نہیں تے تیرے بچیاں نو اے گرم تیل والا جڑا کرایا وے اے دے اندر میں 60 دے مانگا۔ آندیے جان جا سکدیے لیکن ایمان نہیں جا سکدا۔ ایک بچے نو اٹھا کے سٹھیا گیا۔ اے مسلمانوں اللہ پاک نے
ماں دا دل بڑا نرم بنایا ہوندا رے اپنی اولاد دا دکھ اپنی اولاد دا صدمہ اے ماں دے کولوں برداشت نہیں جے ہوندا اے ماں تے اپنی جان تو زیادہ اپنی اولاد دے نال محبت کر دی رے اپنی جان تو زیادہ اپنی اولاد دے نال شفقت رکھ دی رے اللہ دی قسم ماں باپ اپنی اولاداں دے صدمے اندر ہی مر جاندے رے حضرات جدوں مائی معاشتا دا بیٹا سٹھیا گیا ماں دل ہل گیا فرعون کہندا ہون دسنا آندی ایک گل او ہوئیے جان جا سکتی ہے رب دا در میں نہیں چھڑنا تو رب نہیں ہے اور رب تے اللہ لا الہ الا هو الحی القیوم او ذات دوسرا بیٹا سٹھیا گیا جڑا تیسرا بیٹا وے انج ماں نے سینے لایا او دی عمر بڑی تھوڑی ہے حضرت علیہ السلام فرمان دینے حضرت جبریل علیہ السلام نے جدو دسے آؤ آقا علیہ السلام فرمان دینے اور مائی معاشتہ دا جڑا بیٹا وے نہ چھوٹا ہو انج فرعون نے پکڑے آوے تے ماں دے دل دے اندر حال چل مچ گئی ہے چھوٹی اولاد نال ماں باپ نو پیار بھی زیادہ ہوندا دے جڑا چھوٹا بیٹا ہوندا وے گھر دے اندر سارے محبت کر دینے آندہ ٹاغل سونا ہون کی خیالے مائی معاشتہ کہندیاں نے گل او ہے میں تے رب دا در من لے آوے او دے در نو نہیں چھڑنا جدو چھوٹا جیا بچہ سٹھیا گیا وے ماں دا ایک باری دل تے ہلے آوے آندی سانو سارے انو جلا کے نا ہڈیاں ایک جگہ تے دفن کر دے آرے مائی معاشتہ تے ظلم ہویا وے حضرت جبریل فرمان دینے اے ماں معاشتہ دا محل نظر آ رہے آوے آقا فرمان دینے ایک اور میں محل ویکھیا فرمایا ایک دا محل فرمایا اے توڑے صحابی عمر بن خطاب دا محل میرے پاک پیغمبر فرمان دینے پھر میں نو جہنم دے قریب لے جایا گیا انہیں تھے بڑی محبت نال 4-5 منٹ توجہ کرے آرے آقا فرمان دینے میں نو جہنم دے قریب لے جایا گیا میں بیکھیا کئی لوگ ایسے نے جنہاں دے ناخن تانبے دے بنائے گئے نے اپنا جسم نوچ نوچ کے کھارے نے اپنے جسم نو کڈ وڈ کے کھارے نے آقا فرمان دینے جبریل اے بدبخت کیڑے لوگ نے فرمایا سونے ہم دنیا تے اے غیبتہ کرنا والے اپنے مسلمان پائیاں دے خلاف گلہ کرنا والے حضرات دنیا دے اندر اے نوجوانوں ایڈا پیڑا بندہ بے نمازی نہیں دے ایڈا پیڑا بندہ چوٹ بولن والا نہیں دے ایڈا پیڑا بندہ زنا کرنا والا نہیں دے ایڈا پیڑا بندہ سود کھان والا نہیں دے جتنا برا بندہ غیبتہ کرنا والا دے او ٹھیک نہیں اے ٹھیک نہیں ہر ویلے غیبت کرنا والا بڑا بڑا دنیا دے اندر بدبخت انسان دے آقا فرمان دینے اپنا جسم نوچ نوچ کے کھارے آوے ایک اور بندے نو میں وکھے آوے او دے ہونٹ کٹے جا رہے نے نوجوانوں مسلمانوں سنیاں دے درہ آکھے او دے ہونٹ کٹے جا رہے نے میں آکھے جبریل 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 فرمان دینے لبیک یا رب دے حبیب فرمایا ایک کون بدبخت جدے ہونٹا نو کٹے آم جا رہے آوے آکھے میرے سونے آؤ 14ویں صدی دے علماء نے جڑے آپ نمازاں نہیں سن پڑھ دے لوگاں نو حکم دین دے سن نماز پڑھیا کرو آپ روزے نہیں سن رکھ دے تے لوگاں نو کہیں دے سن روزے رکھیا کرو آپ صدقہ نہیں سن کر دے تے لوگاں نو کہیں دے سن صدقہ کریا کرو آپ عمل نہیں سن کر دے تے لوگاں نو باز کرنا والے اسٹیجاں تے آکے لوگاں دی اصلاح کرنا والے اے علماء کرام نے
جڑے جنہاں دے ہونٹاں نو کٹھے آم جا رہے آوے آپ بے عملی رہنے لیکن لوگانو اصلاح کرنے والے عمل دیاں گلاں کرنے والے آقا علیہ السلام فرمان دینے تیسرے بندے نو میں بیکھے آوے جدے پیٹ دے اندر ساپ چال دے پینے میں آکھیا جبریل اے کونے آکھیا اللہ دے پیغمبر اے دنیا تے سود کھان والا بندہ دے میرے ابیرہ آقا علیہ السلام نے ناؤ جدو اے نشانیاں ویکھیاں نے واپس آئے نے میرے آقا ایک مجلس دے اندر ابو جال ملاقات ہوئی ہے ابو جال کہندہ وے اے محمد صلی اللہ علیہ وسلم کوئی نویں تازی گال سنانا آقا فرمان دینے میں راتوں رات آسمانہ تے گیا ماں جنت ویکھیے جہنم ویکھیے بیت المقدس اقصی مسجد ویکھیے میرے ابیرہ میرے پاک پیغمبر دے سامنے ہسنا شروع کر دیندہ میں 4-5 بندے لے کے اونا ماں دوبارہ ایک گال سنائیں گا آقا فرمان دینے جدوں میں آئیں گا گال او ہوئی ہوئے گی او دی وجہ محمد نے کدی چوٹ نہیں بولیا صلی اللہ علیہ وسلم اے بندے لے کے آیا تے میرے آقا فرمان دینے میں میراج تے گیا ماں تے ابو جال کہندہ دسنا اے مذہب دے اقصام دے دروازے کنے سن او دیاں کھڑکیاں کنیاں سن آسمانہ تو اللہ فرمان دینے جبریل اے ساری مذہب دے اقصام میرے نبی دے سامنے کر دے میرے نبی دی عزت تے حلف نہ آوے میرے ابیرہ آقا نے دسے آوے نا تے اے چالدہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تھے گے آوے آمدہ کوئی بندہ کوے میں راتوں رات آسمانہ تھے گے آوے او دی گال سچی ہوئے گی آمدہ حضرت ابو بکر فرمان دینے جے گل کرنا والا آمیں او چوٹ مار دائے جے گل آمین آمدے در یتیم محمد نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم آقا نے کدی چوٹ نہیں بولیا اے ترجمہ بابا جی شمشام فرمان دینے ابو بکر کیا ابو جال تائی ابو بکر کیا ابو جال تائی تو پرکھن آئے ہیں دین ایمان میرا میرے آقا کدی چوٹ نہیں بولیا اے ہو دین تے ایمان میرا حضرات میرے آقا نو اللہ نے مراج کروایا زمین دا بھی آسمانہ دا مراج کروایا تاکہ میرے نبی دے غم ختم ہو جاون اے نوجوانوں اے رجب دے مہینے دے اندر مراج ہویا اے رجب دیاں چند بدعات وال غور کرے آجے اے 22 رجب دا دن آن والا ہے 22 رجب والے دن اے کونڈیاں دا ختم دلوایا جاندہ اے ساڑھے مسلمان میں اے کونڈیاں دے ختم اندر شریک ہوندے نے تو انو اصل حقیقت دم نہیں پتا اے 22 رجب نو کونڈیاں دا ختم کیوں دلوایا جاندہ ساڑھے مسلمانہ دے درمیان انہا ظالمان نے ایک چوٹ دی بنیاد تے گل رکھی ہے کہ 22 رجب والے دن امام جعفر صادق پیدا ہوئے نے یا انہا دی وفات دا ذکر کیتا جاندہ اس خوشی دے اندر 22 رجب نو کونڈیاں دا ختم دلوایا جاندہ اور نوجوانوں 22 رجب والے دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دینے او امیر معاویہ جدے واسطے میرے نبی نے اپنی زندگی دے اندر ہزاراں دعاواں کی تھیاں او کاتب قرآن امیر معاویہ ہے کاتب وحی امیر معاویہ ہے اور میرے نبی علیہ السلام دی بیوی
سیدہ ام حبیبہ دا بھائی حضرت امیر معاویہ دی وفات دا دن ہے 22 رجب والے دن اونا دی وفات دی خوشی تے اے ظالم کونڈے امدہ ختم دلوان دینے میرے نوجوانوں انہاں دے اندر شامل نہیں ہونا اور نہ انہاں دیاں مجلساں محفلاں دے اندر بہنا یاد رکھے آجے جڑا صحابہ دا دشمن ہے نہ دنیا تے چین پا سکتا ہے نہ آخرت دے اندر چین پا سکتا ہے او صحابہ جنہاں دے بارے رب نے کیا رضی اللہ عنہم ورضوا عنہ او رب تے راضی او نام تے رب راضی جدے تے رب راضی ہوئے سارا زمانہ میں مل جائے او دی مخالفت کرن اندر او نام دا کوئی کچھ نہیں جے بگار سکدا جیڑا تھک آسمانہ بل بندہ سٹھ دے اپنے منہ دے اوپر ہی گر جاندہ امیر معاویہ میرے پیغمبر دا کاتب وحی ہے جب تک اسی زندہ روانگے سیدنا امیر معاویہ دی عظمت گیت ترانے گاندے روانگے 22 رجب والے دن کسے مجلس اندر جام دی ضرورت نہیں دے اے مسلمانوں دا ثبوت دیا کرو میرا کام میں دسنا میرے مصطفیٰ کافرانوں دسیا کر دے اے رستہ ٹھیک نہیں اے رستہ اہد مستنزدین الصراط المستقیم آلہ تے جڑا جنہوں رب دے وے اللہ فرمان دینے سونیا تیرا کہنا کم میں مننا کم اگلے دا ہم دے اسی جنہوں چاہیے ہدایت دئیے میں جو میں اندر دست دیتا ہے ایک کنڈے اندہ ختم دلوانا کھانا وہ حضرت امیر معاویہ دی وفات دی خوشی دے اندر ہم دے اے دے اندر شامل ہو کے گناہ دے اندر شامل نہ ہویا دے اے جڑا رجب دا مہینہ 4 مہینے حرمت والے ذی القعدہ دا مہینہ حرمت والا ذی الحجہ دا مہینہ حرمت والا محرم دا تے رجب دا اے مہینے حرمت والے نے انہاں دے اندر گناہاں نو کم کیتا جائے ویسے تے گناہ کرنا ہی نہیں چاہیدا انہاں مہینیاں دے اندر گناہ نو کم کیتا جائے آقا فرمان دے نے اپنی جان تے ظلم نہ کرے آجے اے مہینے حرمت والے نے عزت والے نے اللہ کے دعا ہے اللہ سنو صحیح مانے ہم دے اندر دین اسلام تے قرآن و حدیث دے مطابق اپنی زندگی گزارم دی اللہ توفیق عطا فرمائے زندہ رکھے اسلام تے ساڑا خاتمہ اللہ ایمان تے فرمائے آخر دعوانا